السلام علیکم، ست سری اکال دوستو۔ گردوارہ پنجہ صاحب توں میں ہاں تہاڈے سب دا احمد رضا، اور ایس ویلے گردوارہ پنجہ صاحب دے وچ ویساکھی دیاں سیلیبریشنز جیہڑیاں ہن، اوہ سٹارٹ ہو چکیاں ہن۔ دیساں بدیساں توں ایتھے سکھ یاتری پہنچ چکے ہن۔ ساڈے نال ایس ویلے چڑھدے پنجاب توں دو ساڈے بزرگ ایہہ بیٹھے ہن، ایہناں توں جاندے ہاں کہ ایہناں دا کس ٹائم آنا ہویا تے ایہناں دے وچار کی ہن ایس ویلے۔ جی، ست سری اکال جی۔ کی ناں ہے آپ دی جی؟ میرا ناں جی بخشیش سنگھ بھلر، پنڈ جامن، پاکستان دے وچ۔ پاکستان توں ہے، مطلب لہندے پنجاب دے وچوں تسیں گئے ہو؟ پاکستان، پنڈ جامن۔ ایہہ کیہڑے ضلعے دے وچ ہے؟ ایہہ لاہور ضلعے چ ہے جی۔ اچھا، لاہور دے وچ۔ فیر تاں تسیں اپنے دیس وی آئے ہو دوبارہ توں۔ ہاں جی، ہاں جی، آپدے دیش بڑی خوشی ہوئی ہے سانوں آ کے، جو کہ ستگراں دی مہان کرپا، گرو نانک صاحب ساڈے پنڈ تن واری آئے سی سچے پادشاہ۔ تیسری واری گرو نانک صاحب جو اپنا سانجھا پیرا کتے نہیں گئے، دو رام گئے نیں۔ ٹھیک ہے۔ ستگراں نے بڑی کرپا کیتی، ساڈے پنڈ تے تن واری آئے۔ ساڈا جدی پشتی پنڈ جامن، جو کہ اسیں ایس ویلے ابوہر شہر ضلع فاضلکا وچ وس رہے ہاں، جو کہ ساڈا ایہدے نال بہت زیادہ پیار آ۔ ایتھے وی جدی پشتی اکالی وجدے، ساڈا اکالیاں دا پروار۔ میں 70 سال بعد ایتھے آیا سیگا پچھلے 5 سال پہلے، تے میں جا کے آپدے پنڈ دا ناں دسیا، تے میں جدوں دسیا وی میں اکالیاں دا چھورا، تے مینوں اوہناں نے بڑا پیار دتا تے بڑا ستکار دتا۔ تے اجے وی ساڈا پنڈ دے وچ گھر موجود آ، نال سردار لکھوندر سنگھ، جو کہ ایہہ تسیں گئے ہو فیر دوبارہ پنڈ اپنے؟ ہاں جی، پنڈ میں گیا جی۔ سانوں ایس گل تے محسوس بڑا ہویا کہ ساڈے اوتھے گردھاماں دی کوئی دیکھ بھال نہیں ہو رہی۔ سچے پادشاہ کرپا کیتی آ کہ جو روزانہ ارداس سکھ کردا، جیہڑے گردھاماں توں سانوں وچھوڑیا گیا، کہ سچے پادشاہ سانوں ملایا جاوے، کھلے درشن دیدار سیوا سانوں بخشیا جاوے۔ جو کہ عمران سرکار سی، جیہنے سانوں تھوڑا جیہا اپرالا کیتا۔ اسیں ایہہ سرکار نوں وی اپیل کردے ہاں کہ ایہہ سرکار وی ایس چیز تے توجہ دیوے تے ساڈا ایہہ بینتی سنے، جو کہ جیویں امریکہ نے ایہہ وساکھی ڈے، ایہہ خالصہ جنم دیہاڑا منایا۔ گرو صاحب نے کہیا، "اول اللہ نور اپایا قدرت کے سب بندے، اک نور تے سب جگ اپجا، کون بھلے کون مندے۔" ستگراں نے بڑا سپشٹ سندیش دتا سکھ قوم نوں تے سمٹھی لگائی۔ ایس کر کے اسیں بینتی کردے ہاں ایس پاکستان دی عوام سرکار نوں کہ ساڈی بینتی آ کہ ایس کر کے جیویں امریکہ نے ایہہ جنم دن دا دیہاڑے دے ڈے they ناں تے منایا گیا وا، ایسے طرح پاکستان وی سرکار ایسے وساکھی دے دیہاڑے نوں، جو خالصے دا جنم دیہاڑا ایس ٹائم اسیں پنجہ صاحب مناؤن آئے ہاں، کرپا کر کے ساڈی بینتی پروان کرن، جے ایہہ کرپا کر کے ایس چیز نوں وساکھی دے دیہاڑے نوں منایا جاوے سکھ قوم دے واسطے۔ سرکاری سطح تے تسیں کہندے ہو کہ منایا جاوے؟ ہاں، سرکاری طور تے منایا جاوے۔ بالکل جی، تہاڈی آواز جیہڑی ہے اسیں بن رہے ہاں۔ اور ویساکھی ویسے وی اک تاں دھارمک اس the importance ہے، دوسرا پنجاب دے جیہڑا سیزنل فیسٹیول ہے، اوہ وی ویساکھی دا، اوہ بڑا مشہور ہے اور اس نوں گورنمنٹ نوں ایہناں تے بالکل آنا چاہیدا ہے اور اس نوں سرکاری طور تے اناؤنس کرنا چاہیدا ہے۔ اک ہور چاچا جی ساڈے نال بیٹھے نیں۔ چاچا جی، کی ناں ہے اپنا؟ سردار لکھوندر سنگھ۔ کتھوں آنا ہویا چاچا جی؟ ابوہر توں ہی۔ ابوہر توں ہی۔ ہاں، پچھلا پنڈ ساڈا جامن ای۔ تسیں دونوں بھائی ہو؟ ہاں۔ اچھا، اچھا۔ گل کرنی، میں کرنی ہے۔ اچھا، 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 فیر تے اوہ ہو گئی۔ تے تہاڈا کیویں دا لگیا ایتھے آنا تہانوں؟ ٹھیک ہے، بہت اچھا۔ انتظامات وغیرہ سارے؟ انتظام بہت ودھیا۔ بہت ودھیا نیں۔ ہاں۔ تے ہن اوہ تاں گل کر رہے سی کہ عمران سرکار، عمران سرکار تے رہی نہیں، اگے جیہڑی سرکار ہے، اوہناں نوں کجھ کہنا چاہندے ہو؟ اوہ ٹھیک ہے، پنجابی بندہ، پنجاب دا، اوہ وی ٹھیک ہے۔ اوہ پنجابی ہے، پنجاب دا ہے۔ ہاں، ٹھیک کم کرے گا۔ چلو جی، آس کردے ہاں کہ ٹھیک کم کرے۔ اچھا بندہ۔ ہن تے لاہور دے، پنجاب دے تے پنجابی واسطے وی کجھ کرے تے پنجابیاں لئی وی کجھ کرے۔ تے تسیں کوئی سنیہا اخیر تے دینا چاہو جی؟ اسیں تاں سنیہا ایہی دیندے ہاں جی، ساڈی ایہی ریکویسٹ آ، ایہہ پاکستان دے عوام نوں تے ہندوستان دے عوام نوں وی پیار ستکار دے نال آپاں زندگی بتیت کریے۔ ایہناں کلیشاں دے وچ کجھ نہیں پیا وی وار وار آپاں جنگ لڑ کے تے وار وار آپاں ہردے جلدے رہیے، ایہہ کوئی چنگی بہادری نہیں۔ آپاں جدوں اڈو اڈ ای ہو گئے ہاں تے اپنا فرض بندا کہ آپاں اپنے گھرے سکھ آرام لئیے تے آپاں کسے نوں نہ دکھ دئیے، آپاں کسے نوں سکھ دین دا چرا ماریے۔ جیویں قدرت دا ہوا دا پروسیجر ہوندا، اوہ ہوا ٹھنڈی چھڈ کے تے ساریاں نوں سکھ دیندی آ، ایسے طرح ساڈا فرض بندا کہ اسیں ساریاں نوں سکھ دئیے تے آپو اپنے گھرے سکھ مانیے۔ ایہہ ساڈی ریکویسٹ آ، ایہہ بینتی آ، اینیاں کو بینتیاں پروان۔ واہگُرو جی کا خالصہ، واہگُرو جی کی فتح۔ بہت سوہنی گل جی، بہت سوہنی گل۔